کئی لوگ جڑے ہوندے نے انہاں دے ذہن وچ گل ہوندی ہے بھئی میں بھاویں آکھاں تے بھاویں نہ آکھاں، اس دی وجہ اے فیض جدوں آیا ہے نا اوتھے دا معاملہ اس طرح دا ہی ہے. اوتھے اے وے اسی لوگاں نو دسنے آ کتے تسی جاؤ نا کسی ایسے بندے کول جڑا عام دنیا دار آدمی ہے تے آپ نو دسنا پوے گا میری فلانی ضرورت ہے حضرت صاحب میں پیسے چاہیے دینے فلانی چیز ہے فلانی مشکل ہے چاہ پر اے جڑا پوری دی پوری لائن ہے نا سسٹم ہے ان دے وچ اے وے کہ مدینے جا کے سوالیاں نو نہیں دسنا پیندا سوال کیے مدینے جا کے سوالیاں نو نہیں دسنا پیندا سوال کیے کیونکہ او جان دے نے دلاں دی بولی او جان دے نے دلاں دی بولی پتا انہاں نوں کہ حال کیے اور ہجے تو یوسف دے بارے سنے ہجے تو حوراں دے بارے پڑھے ہجے تو حوراں دے بارے سنے ہجے تو یوسف دے بارے پڑھے جے ویکھ لیں دو تے پھر پوچھ دو جے ویکھ لیں دو تے پھر پوچھ دو میں دسدا حسن و جمال کیے جے ویکھ لیں دو تے پھر پوچھ دو میں دسدا حسن و جمال کیے اور خصوصی توجہ نال سماعت فرمانا ہے اے دنیا داراں دا درد کوئی نہیں جتھے جا کے سوال کریے اے دنیا داراں دا درد کوئی نہیں جتھے جا کے سوال کریے او آپ پوچھ دے نے بھر کے جولی پوچھ دے نے بھر کے جولی سنا فقیرہ تو حال کیے او آپ پوچھ دے نے بھر کے جولی سنا فقیرہ تو حال کیے اور یاد رکھ لو سونے دنیا تے آئے ہزاراں پر میرے محبوب تو تھلے سونے جگ تے آئے ہزاراں پر میرے محبوب تو تھلے تیری ساریاں سونیاں وچوں ہو گئی بلے بلے تیری ساریاں سونیاں وچوں ہو گئی بلے بلے تے ساڈے لئی پیا نیر بہاوے تے ساڈے لئی دکھ جھلے تے جے اسی محبوب دا نام لئیے لوکی آکھن جھلے لوکی آکھن جھلے اور جے کتے نظر کرم دی پہ گئی ساڑے ہو جان بخت سولے تے ساری دنیا رب نو لوڑے ساری دنیا رب نو لوڑے رب تینو سنیڑے گھلے تے ساری دنیا رب نو تک
ਤੱਕਦੀ ਰੱਬ ਤੱਕਦਾ ਤੇਰੇ ਵੱਲੇ, ਰੱਬ ਤੱਕਦਾ ਤੇਰੇ ਵੱਲੇ। ਤੋ ਇਹ ਸਾਰਾ ਮਾਮਲਾ ਦਿਲ ਦਾ ਮਾਮਲਾ ਹੈ। مطلب اگر اخلاص موجود ہے، اخلاص دا لفظ میں بولیا ہے، ایک ایسی چیز ہے جڑی اگر بندے دے دل دے اندر موجود ہے تے پھر دنیا دے بھی تے آخرت دے بھی سارے راستے آسان ہیں۔ میں اخلاص دا ترجمہ عرض کر کے اس تو بعد اجازت لے لینا۔ اخلاص ایک ایسا لفظ ہے شریعت دے اندر استعمال ہوتا ہے جن دے بارے بزرگ آکھدے نے بھی تواڈے کسے بھی کام میں، چاہے نماز ہے، چاہے روزہ ہے، چاہے حج ہے، چاہے زکات ہے، چاہے تسی اپنا گھر بار چھڈ کے تے مرشد دے آستانے تے آئے ہو، یا کوئی بھی کسی قسم دا کام ہے، اگر ان دے وچ اخلاص موجود نہیں تے اس دا کک فائدہ۔ اگر اخلاص موجود ہے تو پھر تسی تھوڑا جہا کچھ کرو تے اللہ دی بارگاہ وچ اوندا بڑا مقام ہے۔ ہن اخلاص دا ترجمہ اپنے اپنے حساب نال دوست احباب سمجھاندے نے، کسے نے کسے طریقے نال سمجھایا ہے، کسے نے کسے طریقے نال سمجھایا ہے۔ گل ایک بھی بندہ سمجھا لوے تے دوجے دی سمجھ وچ آ جائے تے معاملہ سارے ٹھیک ہو جاندے نے۔ حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ تشریف فرما سن۔ بغداد شریف وچ بہت بڑا ادارہ سی آپ دا، وال کٹا کے حضرت جنید فرماتے نے میں بالکل چھوٹا سا، اس ویلے تے پان نو کپڑے بھی کوئی نہیں سن لبدے تے میرے کپڑے بھی پھٹے پرانے سن تے جیب وچ ایک پیسہ بھی نہیں سی۔ ہن تسی کسی امام تے جاؤ وال کٹان واسطے تے اوتھے تے پیسے دینے پیندے نے تے حضرت جنید فرماندے نے میں استاد صاحب دی گل مان کے تے ٹر پیا تے اللہ جانے اے کدوں گل میرے ذہن وچ آئی۔ باہر ساڈے درس دے سامنے ایک بندہ سی، اونے کرسی لائی تے کرسی دے اگے میز رکھیا آیا تے میز دے اوتے شیشہ رکھیا آیا تے ایک بندے نوں نے بٹھایا آیا تے بٹھا کے اون دے وال کٹدا پیا سی۔ ادھی کو حجامت اونے اون دی بنا لئی سی تے ادھی کو اجے باقی سی تے میں اون دے کول کھلو کے نا بچہ سا میں تے مینوں اینی شاید سمجھ بھی نہیں سی، میں اون دے کول کھلو کے آکھیا چاچا جی تے اونے میرے نوں ویکھیا، میں آکھیا اللہ واسطے میرے وال تے کٹ دیو۔ آخر جو ہی میں لفظ آکھے نے نا تے اللہ جانے انہاں وچ کیا کاٹ سی۔ اس بندے نے جڑا وال کٹدا پیا سی اونے او جندی حجامت بناندا پیا سی ادھی بنی سی۔ ہن تسی امام تے جاندے رہندے ہو، تسی اس گل نو اچھی طرح سمجھدے ہو، تھوڑی جی لیٹ ہو جائے نا تے بندہ او لڑن لگ پیندا بھی یار میں تو بٹھایا ہے تے ہن جس بندے دی ادھی حجامت بنی ہوے تے اونوں بندہ آکھے اٹھ۔ میں کہندے بندے نے بھی ویکھیا وہ آندا میں فقر دی راہ تے پہ چلدا سا تے ایک باری میں حجامت بنوان گیا تے میں اوتھے بیٹھ گیا تے اس نے میری حجامت بنانی شروع کر دیتی تے ادھروں ایک بڑا بندہ آ گیا۔ بڑا بندہ سمجھ دیو نا وڈی گڈی سی تے بڑا بندہ سی تے اونے جدوں اونوں ویکھیا میں آکھیا اٹھ، مینوں غصہ تے بڑا آیا پر میں اٹھ بیٹھا، انہیں میں نے اتھے بٹھایا تے انہیں ان دی حجامت بنائی، پھر انہیں میں نے کہا چل آ جا، ہن میں پھر جا کے بیٹھ گیا تے کوئی 2-4 منٹ گزرے تے ایک اور آ گیا حضرت صاحب اور آ گیا، انہیں میں نے آکھیا اٹھ، میں پھر اٹھ گیا، انہیں کو 5 باری میں نے اٹھایا، میں غصے تے قابو رکھیا، وہ اٹھاندا رہا تے میں اٹھدا رہا تے جدوں سارے ٹر گئے تے آخر تے انہیں میری حجامت بنائی نا تے مینوں آکھن لگا بھئی حضرت صاحب معذرت ہے محسوس نہ کریا ہے او بندے ذرا تے میں انہوں پتہ کی آکھیا، میں آکھیا میں 40 سال وچ او منزلاں نہیں طے کیتیاں حجامت بن میں درسے چ آ گیا پر مینوں بندہ بڑا اچھا لگا۔ اسی جدوں درساں وچ پڑھنے آ نا تے جیڑا بندہ تھوڑا جہا ساڈے نال کرے نا وہ پھر بڑا اچھا لگدا، سانوں اے لگدا جویں جگ تے اندے نالوں اچھا ہے ہی کوئی، او مینوں پھر بڑا چنگا لگے تے میں ذہن وچ ایک گل سوچ لی بھی اج تے میرے کول شے کوئی نہیں، کیونکہ اسی شاید دنیا دے پیسے نوں سمجھنے ہاں نا تے آپ فرماندے نے بھی اس حساب نال ہی میں بھی آکھیا بھی اونوں دین واسطے تے کوئی نہیں نا تے جدوں پیسے ہوئے نا ادوں میں پیسے تے گل آئی گئی ہو گئی، وقت گزر گیا، بڑی مدت تو بعد آپ فرماندے نے میں فارغ ہو گیا تے فارغ ہو کے تے پھر میں بغداد شریف وچ بڑا بڑا درس بنا لیا
تے لوگ پھر میرے مرید بھی بڑے تے شاگرد بھی بڑے تے کام چل گیا تے دوروں دوروں بندے آندے سن اور کوئی کام ہونا نہیں سی ہوندا بس وہ آندے سن چلو حضرت جنید دی زیارت کر آ تے گونج پہ گئی تے پھر ایک بار انج ہویا بھئی وہ جڑا سی نا وہ حجام وہ بھی آ گیا میں انہوں پہچان لیا وہ میرے کو بیٹھا سلام دعا لئی کوئی گفتگو کیتی تے تھوڑی گفتگو کرن تو بعد وہ مینوں جدو جان لگا نا آخر تے میں انہوں کیا 2 منٹ بیٹھ جاؤ میں جیب وچ ہاتھ پایا تے جننے پیسے میری جیب وچ ہے میں سارے کٹ کے انہوں دے دیتے انہیں حیران ہو کے آج میرے لوگ انہیں آکھے ایک ہی بھئی یہ تے نظرانے دیتے جاندے ہیں نا پر سارے وہ جیباں وچوں کڈ کے دیندے بھی نہیں تسی اس جگہ تے بیٹھے جی ہاں انہیں پوچھا بھی ایک ہی کہ حضرت جنید بغدادی فرماندے نے میں انہوں آکھیا بھئی وہ تانوں یاد ہے تساں ایک باری میری حجامت پڑھائی سی وال کٹے سانا کہ جی یاد ہے اخیو میں ادوں نیت کیتی سی بھئی جدوں میرے کول پیسے ہوئے میں تانوں پیسے دینے نے تے اج میرے کول این تے اج تانوں دے دتے نے سادی جی گل او بابا پھر پیچھے ہٹ کے بیٹھ گیا ہو سکے جنید عمر دے حساب نال تے تو میرے نال چھوٹے ہی ہے نا چلو اللہ تعالیٰ نے تینوں مقام عطا کیتا ہے اسی تیری عزت بھی کرنے ہیں تیری زیارت کرنے بھی آنے ہیں پر عمر دے حساب نال میری عمر زیادہ ہے تے تیری عمر تھوڑی ہے میں تینوں ایک گل دساں اخے مسئلہ یاد کر لیں اے ہن ایک جملہ ہے جڑا تساں اندر پانا ہے اس بابے نے کیا حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ فرمایا نا بھئی مینوں اپنا اخلاص جڑا ہے نا اخلاص اون دا معنی انہیں سمجھایا سی انہیں مینوں آکھیا جنید جیڑا کام اللہ دی رضا واسطے کریے اون دا بدلہ مخلوق کولوں نہیں لئیدا آپ فرماندے نے مینوں ادوں سمجھ آئی بھئی اخلاص کس شے دا نام میرا خیال ہے تھانوں بھی سمجھ آ گیا اخلاص اس شے دا نام ہے کہ تسی کوئی بھی کام جڑا اللہ دی رضا واسطے کردے ہو وہ محض اللہ دی رضا واسطے ہوے یار زندہ صحبت باقی واخر دعوانا